عمران خان دی حکومت عمران خان نے گھر دین دا وعدہ کیتا تے گھر ساڈے کول کھول آیا سی چھت کھول لئی ساڈے کول پہلے عمران خان دا طالبان نے آزی نے ترانہ پڑھیا ہے جب آئے گا عمران سب کی جان بنے گانے پاکستان تے ساڈے تے ظلم ہو رہا ہے اسی ہن کی کہہ رہے ہیں جب آئے گا عمران سب کی جان ڈھاوے گا سارا پاکستان گراؤ سارا پاکستان اے حکومت عمران خان ساڈے ل کر دھیان اسی بڑے پریشان ساڈا باہر پیا سامان ساڈی گھٹ لیندے نوں چاڑن والے جان تے ساڈا سڑک تے سامان ساڈے نال ڈھاو مکان تے بندے بڑے شیطان اسی تیری حکومت ہو گئے حیران کیا بات ہے عمران سید والے تے بندے شیطان جی نہ دیا کاڈا نشان اے بلا تے ساڈا گرا دتا جی غریباں نال ملا تے ساڈا دم حق اللہ تے اس ٹائم ساڈا اللہ دیکھا گے تو سارے نال کی کرنا ہے عمران تیری حکومت ہے کیسی حکومت ہے نہیں تین کوئی سارے نال امداد کرنی چاہیے تو مڑ سانو راہ دے اسی بارڈر کھول اسی انڈیا چلے جائیں مہربانی تیری شکریہ